تے جدوں چوتھی رات ہوئی امام کائنات علیہ السلام مسجد اندر تشریف نہیں لے آئے، صحابہ انتظار کر دے رہے نے، امام کائنات علیہ السلام شہری دے وقت تشریف لے آئے تے آپ فرماندے نے میرے صحابہ تواڈا ذوق ویکھ کے، تواڈا شوق ویکھ کے، قرآن نال محبت ویکھ کے، قیام نال تواڈی الفت ویکھ کے، رکوع سجدے دے نال تے قرآن دی تلاوت نال تواڈی محبت ویکھ کے میرے دل دے اندر اے ڈر پیدا ہو گیا ہے کہ اللہ تعالیٰ اس نماز نو فرض نہ کر دے تے میرے بعد تواڈے واسطے بوجھ بن جائے، تواڈے واسطے مشقت بن جائے۔ امام کائنات علیہ السلام 3 دن نماز تراویح دی امامت کروائی ہے، پھر آپ علیہ السلام نے ترک کر دیتی ہے۔ آپ دے بعد حضرت عمر فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ اللہ جناب عمر دی قبر تے اپنی رحمتاں نازل فرمائے، جنہ مسجد اندر با جماعت نماز تراویح دا اہتمام کر دیتا ہے تے رات گئے تک رب دے گھراں نوں قرآن نال آباد کر دیتا ہے۔ الحمدللہ عالم اسلام دی ایک مسجد اندر، ایک مرکز تے ایک مدرسے اندر اللہ دا قرآن پڑھیا جاندا ہے۔ رمضان دی نسبت نال رات نو قیام ہوندا ہے، قیام اللیل دا اہتمام ہوندا ہے۔ مسجد نبوی اندر امام مسجد نبوی قرآن پڑھ رہے نے، بیت اللہ اندر امام کعبہ اپنی جناب لحن داؤدی تے بڑی پیاری آواز اندر رب دے قرآن دیا تلاوتاں کر دے پے نے۔ ایک قرآن تے رمضان دا باہمی بڑا تعلق دے، روزہ رکھ کے قرآن دیا تلاوتاں کریا کر، روزہ رکھ کے فواحش منکرات اندر اپنا وقت ضائع نہیں کرنا، روزہ رکھ کے آوارہ نہیں پھرنا، روزہ رکھ کے بازار دے چکر نہیں لانے، روزہ رکھ کے رب دا قرآن پڑھنا، منہ روزہ رکھے ہے تے زبان تو قرآن دیا تلاوتاں کرنیاں۔ اہل ایمان دا شیو ہے، سرور کائنات دی سنت ہے، صحابہ اکرام دی سنت ہے۔ الصیام والقرآن یشفعان للعبد یوم القیامہ۔ او خوش نصیب ہے اللہ نے تینوں رمضان دیتا ہے، رب دا قرآن دیتا ہے، روزہ رکھی جا، قرآن دیا تلاوتاں کری جا، قیامت دا دن ہوئے گا اللہ سبحانہ و تعالی تینوں اے دی جزا اپنی جنت دی صورت اندر عطا فرمان گے۔ رمضان اور قرآن دا باہمی بڑا تعلق ہے۔ روزہ رکھ کے سارا مہینہ گزر جائے تے قرآن نہ پڑھیا جائے، حضرات دے تو بڑی بد نصیبی کو نہیں ہو سکتی۔ اللہ دے قرآن نو رمضان دے نال جویں رب نے دعا نو لازم و ملزوم کیتا ہے، ایویں تمہیں دعا نو لازم و ملزوم کر لے، اللہ تیری دنیا بھی سنوار دیں گے، پروردگار تیری آخرت بھی سنوار دیں گے۔ تے ساڈے اسلاف، ساڈے اکابر، ساڈے ائمہ کرام، ساڈی قیادت جنہ تے سانو فخر تے ناز ہے، وہ اللہ دے قرآن نال کنی محبت کر دے۔ حضرت امام شافعی رحمہ اللہ تعالی انہاں دے متعلق حضرت امام ذہبی نے لکھے ہے، ربیع بن سلیمان رحمہ اللہ تعالی دی روایت دے نال کہ ماہ رمضان اندر حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ رب دے قرآن دیاں تلاوتاں کر دے، نماز اندر قرآن پڑھ دے، نفل اندر قرآن پڑھ دے، تراویح اندر قرآن پڑھ دے، ویسے قرآن دی تلاوت کر دے۔ حضرت امام شافعی رحمہ اللہ تعالی ایک رمضان دے اندر 3 دنوں دے اندر حضرت امام شافعی 60 مرتبہ قرآن دی تلاوت فرمان دے، 60 قرآن ختم کر دے۔ حضرت امام شافعی رحمہ اللہ تعالی نماز تراویح اندر علیحدہ قرآن پڑھنا، نوافل اندر علیحدہ قرآن دی تلاوت کرنی، اور ویسے چلدیاں پھردیاں تے بیٹھ کے رب دے قرآن دیاں تلاوتاں کرنیاں۔ ایک دن دے اندر حضرت امام شافعی 2 مرتبہ قرآن مجید دی مکمل تلاوت فرما لیں۔ یہ ساڈے اسلاف نے، یہ ساڈے اکابر نے جنہ تے سانو ناز ہے۔ حضرت عبداللہ بن احمد بن حنبل رحمہ اللہ تعالی
فرماندے نے حضرت عبداللہ رحمت اللہ تعالی علیہ کہ میرے والد گرامی حضرت امام احمد ابن حنبل رحمت اللہ تعالی علیہ سرور کائنات رہی الصلوۃ والسلام دے امام کائنات دے جان نثار آپ دے حبدار رب دے سچے ولی اور سرور کائنات رہی الصلوۃ والسلام دے فرما بردار تے تابعدار حضرت امام احمد ابن حنبل رمضان دے مہینے اندر مغرب تو لے کے عشاء تک جنہ وقف ہے مغرب تو عشاء صرف اینا ٹائم آرام کر دے صرف اینا ٹائم سن دے عشاء پڑھ دے بعد اندر نماز تراویح دا اہتمام قیام اللیل دا اہتمام صبح تک نفلاں دی ادائیگی اور حضرت احمد رحمہ اللہ تعالی انہاں دا معمول وے سرور کائنات علیہ الصلوۃ والسلام دی سنت تے عمل کردے ہویا آپ علیہ الصلوۃ والسلام دے فرامین تے عمل کردے ہویا حضرت امام احمد ابن حنبل ایک دن دے اندر قرآن مجید دی ایک منزل دی تلاوت کر دے قرآن مجید دی کنیاں منزلہ نے سات منزلہ ایک ہفتے دے اندر ایک قرآن پڑھ دے اور حضرت امام احمد ابن حنبل رحمہ اللہ تعالی ماہ مقدس رمضان المبارک دے اندر ماہ مقدس رمضان المبارک دے اندر نہیں بلکہ عام دنوں دے اندر ایک دن دے اندر ایک منزل پڑھ دے ہر مہینے دے اندر 4 مرتبہ 5 مرتبہ رب دا قرآن مکمل پڑھ دے اے عام دنوں دی گل ہے تے امام احمد ابن حنبل دی رمضان دے مہینے دے اندر کیفیت کی ہوئے گی اسی قرآن مجید نو پسے پوچھ ڈال دیتا ہے قرآن مجید دی تلاوت نہیں عظیم تابعی حضرت سعید بن جبیر رحمت اللہ تعالی علیہ جنہ نے ہزاراں تے سینکڑوں سے آبادی نال ملاقات کی تھی ہے حضرت سعید بن جبیر رحمت اللہ تعالی علیہ اللہ تعالیٰ دے قرآن دی تلاوت کر دے رب دے قرآن نو پڑھ دے اللہ دے قرآن دے نال محبت کر دے اور حضرت سعید بن جبیر ہر رات اللہ دے مقدس کتاب قرآن مجید 15 پاریاں دی ایک رات دے اندر تلاوت فرمان دے 2 دنوں دے اندر قرآن مجید ختم اور ساڈے اسلاف وچوں سینکڑوں لوگ نے جنہ 3 دنوں دے اندر قرآن پڑھے ہے 3 دنوں دے اندر قرآن مجید دی تلاوت آؤ اسی بھی انہاں نال نسبت دا اظہار کرنے ہاں محبت دا دعویٰ کرنے ہاں تھے تو وہ اسلاف تمہارے ہی مگر تم کیا ہو ہاتھ پہ ہاتھ درے منتظر فردہ ہو انہاں پڑھے ہے تے اللہ نے انہاں نو اجر دینا ہے انہاں محبت کیتی ہے اللہ نے انہاں نو صلہ دینا ہے انہاں نے قرآن مجید نال پیار کیتا ہے اللہ نے انہاں دے نال محبتاں پائیاں نے اور قرآن نال انہاں نے پیار تے محبت کیتی ہے اج انہاں دا ذکر کردیاں ساڈیاں نگاہاں جھک جاندیاں نے ایویں انہاں دا ذکر نہیں ہو رہا آقا دے منبر تے کھڑیا ہو کے انہاں دا نام اس واسطے لیا جا رہا ہے انہاں قرآن نال پیار کیتا ہے تے صحابے قرآن نال پیار کیتا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَةَ اللَّهِ لَا تُحْصُوهَا اے دنیا کے حکمرانوں سنو اے زمین کے اطراف کے حاکموں دیکھو تم جو بہتوں پر حکمرانی کرتے اور رعایا کی کثرت پر فخر کرتے ہو کان دھرو حکمت فہم و فراست اور کمال قدرت سب اسی کی ہے یہ چاند ستارے سورج کرنیں دن رات سب اپنی کمالیت کے جوہر جو دکھاتے ہیں یہ سب میرے رب کی مہربانیاں ہیں رب ذوالجلال کی قدرت کے جب چشمے پھوٹتے ہیں تو پھول کلیاں باغیچے گلشن ہریالی پودے یہ دھرتی کے سب نظارے یہ دریا و سمندر یہ ندیاں اور نیلے پانی کی آب اشارے یہ نظام ہستی کو چلانے والے میری سب دعائیں التجائیں مسکراہٹیں محبتیں سب رنگ لائیں اور پھر چہروں پر خوشیوں کے گیتوں کی ہو مہکار تو ہر دل سے نکلے میرے رب کی ہیں مہربانیاں
ہم نے کی دعا اسی نے سنی التجا، یہ سب اسی کی حشمت کا کمال ہے، جو پتھر میں بسنے والے کیڑے کو کرتا ہے روزی عطا۔ ہم سبوں کا پالنہار جس نے پرندوں کو گنگنانے کی قوت بخشی اور لبوں پر آنے والی صدائیں، یہ سب ہیں میرے رب کی مہربانیاں۔